گھگا کدے؟ اتھاں ہی پیا ہونا گھگا، توں ہی پھیر کے سٹینا اے۔ لے، میں بڑے گھگے پھیردا رہنا۔ وگا چھڈنا، پچھے میں کوہیندی ودی ہونی آں۔ اوئے حال وے اماں۔ کی بنیا ای؟ ہاں؟ کی بنیا ای؟ او راتی بجلی وگ گئی آ۔ پاسے پرتدا رہیا، مڑ اٹھی کے بہہ گیا۔ نہیں، میں تے مڑ گھوک ستی رہی ہاں نا۔ لت تینوں چھکی سمرن، خدا دے ناں تے جاندی کر۔ کدے جاندی کراں؟ تینوں جاندی کراں؟ توں آکھیا جاندی کر، میں کہیا تینوں جاندی کراں۔ ہلے گل سن میری، میرے مسیر دی طبیعت خراب، اوہدا جا کے نا پتہ کر آویے۔ بیمار نوں پچھنا پتہ کیڈا ثواب ہوندا ہے۔ سمرن، میں تینوں اک گل دساں؟ ہاں۔ انسان اپنا دشمن آپ ہوندا ہے۔ تینوں اس گل دا پتہ؟ پتہ ہے۔ آہ جیہڑے توں جھمکے پائی ودی ہے نا، ایہہ ساری ساڈی وستی نوں کی، ساڈے تھیں گوانڈھی تھیں نوں ہی پتہ ہے بھئی سمرن 1.5 تولے دے جھمکے بنائے ہون۔ ایہہ لاہ کے رکھ رہے سن۔ کیوں؟ اوئے، ایہدی قیمت کوئی نہیں، تیری ڈھیر ہے، کوئی ایں کناں چوں چھکسی تے لے کے واندا رہسی۔ کیوں چھکنے نے؟ میں اتلا نہیں منہ کردی اتے۔ بڑی ایں نا ڈھال بنائی ہوئی ہے تے زرہ پائی ہوئی ہے۔ پہلی گل تے نا، توں مینوں شوق تے بنوا کے دتیاں، تیرے نال لڑ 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 کے، ضد کر کر کے میں پورا سال بندہ باہر اندر نکلدا تے پا لیندا۔ نہ جی، جس ٹائم میرا دل کرے میں اس ٹائم پایا کرنے آ، مینوں اچھے لگدے آ۔ جیہڑا کوئی آندا ہاں نہیں، کیڈے سوہنے جھمکے، نہیں اسی بنساں گے۔ میرے بہانے سارے پیسے تے اکٹھیاں کردیاں ہن نا۔ منہ نکا تے جھمکے وڈے۔ میرا منہ وی آ اک وڈا سارا ہی، ایڈا وی نکا میرا منہ کو نہیں، ایڈا میرا منہ ہے۔ ایتھے جھمکے ہن، ایتھے تیرا منہ ہے۔ تے مڑو کن جو سائیڈ تے۔ کن وی خرگوشاں واکوں ہن تیرے۔ چنگے بھلے ہن خرگوش، پتہ کتنا پیارا ہوندا ہے، سارے ہن پسند کردے ہن۔ بڑا بڑا پیارا۔ سر تے دوپٹہ کیتا کر، مینوں ایہہ بہوں کاوڑ چڑھدی اس تے۔ اے لے۔ ایہہ عادت بن، میرے تے نوں، اپنے تے کرنا ہی۔ کھچ نہ۔ توں آکھیا سر تے دوپٹہ۔ کدے آندی پئی آں؟ مسیر ول جانا ڈھولی۔ اوہدے کی کرنا ای؟ آکھے اوہدے کی کرنا ہے؟ او شودا بیمار ہے، پتہ۔ بیمار کی، خدا دے ناں، بیمار شمار کوئی نوں۔ کنڈا لگا اس تے سنگا گیا اس۔ وے ٹرن تے مجبور ہے نا، خیر ہے نا، کل نوں ساڈے نال کوئی دکھ سکھ بن جاسی، کوئی ساڈے تے وی آ جاسی۔ اسی جتی پا کے ٹرے کرساں، سانوں کنڈا لگسی کوئی نہ۔ وے میری گل سن، اج کسے دے بوہے تے جاویے، کل نوں ساڈے نال دکھ سکھ بنیے، جے اسی مر جاویے، چار بندے ساڈی منجی نال تے بیٹھے ہوئے ہوون نا۔ تلو نوں لما بخار ہویا ہویا ہے سمرن۔ تے میرا دل ہے بھئی اودوں پہلے ہو لئیے۔ اودوں ہو کے تے مسیر والی وگ وی۔ مر گئے۔ ہلا، او لما بخار ہویا ہویا ہے تے بخار لہہ نہیں جاندا۔ اوہدا توں پتہ کرن جانا، میرے مسیر ول توں کیوں نہیں جاندا؟ وے میری ماں نا، میری ماں دی جیہڑی بہن ہے، اوہدا پتر ہے، میرا خونی رشتہ ہے تے بہوں گہرا رشتہ ہے اوہدے نال۔ نہر جتنا ڈونگھا ہی۔ نہر توں ہی باہلا ڈونگھا ہے، سمندر جتنا ڈونگھا ہے۔ نہ سمندر دی۔ اچھا، اج اکٹھ ہے۔ ہاں۔ مسجد وچ انہاں پاونا لنٹر، تے سارے تھیں والیاں نوں سدے ہوئے نے، تے انہاں آکھیا پیسے واش کر کے نا، جتنے پیسے خرچہ آوندا، او سارے دیونے نے۔ اک تے توں انج کر، مینوں 10,000 روپیہ چا دے۔ او مسجد ہی دیونے نے۔ اگاں ساڈے ایہو ہی کم آونے نے۔ اے جھمکیاں کم نہیں آونا، نہ انہاں کوئی چادراں تے نہ انہاں سوٹاں کم آونا۔ میں تینوں دینی آں، رب دے راہ تے پیسے دینا بہت ثواب ہوندا ہے۔ او تے میں تینوں دینے ہی دینے، اس کارن میں نہ کوئی ضد کرنی، نہ لڑائی کرنی۔ 10,000 میں تینوں دینی آں، تے جیہڑے بقایا پیسے پئے نے، مینوں ضرورت ہے۔ اک گل تاں دس، سچی سچی دسیں، میرے نال کوڑ نوں مارنا، کدوں کھلی وینی آ؟ دوروں۔ میں اتھوں ویہدی پئی آں، میں کہیا واجد ودا ہے تے کلا ودا ہے، کدی ایہدے نال تے کدی اوہدے نال، میں جا کے آپ ہتھ وچ کرنی آں۔ جس ٹائم میں اتھے آئی ہاں، توں مینوں ویکھیا تے توں آکھیا تیری اکھاں بہوں سوہنیاں تے توں ہسدی بہوں سوہنا ہے۔ بس گل بن گئی۔ اوہ غلطی آ۔ غلطی نہ، حقیقت ہے۔ اجے تائیں وی اکھاں سوہنیاں تے ہسدی اجے تائیں وی میں سوہنا۔ کائیں دسے؟ توں دسیا۔ او تے میں تے مذاق کیتا۔ توں مذاق؟ تے ہجے تک بھوگدا پیا۔ بھوگدا پیا؟ ہاں۔ اے پتہ کدوں تائیں بھوگنی ہے؟ جدوں تک تیری جیند چوں ساہ نہیں نکلنا، اودوں تائیں۔ جیند چوں ساہ؟ او سوری، تیرے بت چوں ساہ نہیں نکلنا۔ میں کہیا جیند چوں کیہڑا ساہ؟ ہن اک تینوں میں گل دساں۔ ہاں۔ توں کل وی میرے نال ایہو حرکت کیتی آ تے اج مڑ کیتی ہے۔ کی؟ چاہ میرے کن کوئی نوں نہ رکھی۔ کوئی نوں نہ رکھی۔ بھل گئی آں۔ اچھا سمرن، اے جس ویلے توں اک کپ پینی آپ، ہاں۔ دوآ کپ وی آپ پینی، اس ویلے کیوں نوں بھلدی؟ اوئے، چاہ ایڈی مزے دی ہوندی ہے نا، پورے دودھ دی چاہ ہوندی ہے، پانی تے پتہ نہ توں پاواں دے، او جس ویلے پینی ہے سو سو کر کے، او پورا سو سو؟ مطلب ائیں، ہاں، اچھا۔ ہاں۔ ساہ لے کے۔ ساہ لے کے۔ ہاں۔ او پینی آں نا، تے مڑ میں جس ویلے دوئی کپ بھر لینی آں، جلے میں او وی پی جانی، بعد وچ وی نہیں، او واجد کن چاہ رکھنی آں، بھل گئی۔ سمرن، توں ٹرک ہیٹھ آ جانا کسے ویلے، ساہ لیندے آ۔ میں کیہڑا ڈڈو آں بھئی جے ٹرک ہیٹھ آنا ہے؟ میں چنگی بھلی آں۔ ڈڈو نہ ٹرک ہیٹھ آیا۔ میں پتہ ہے کون ٹرک ہیٹھ آیا۔ کتی آئی آں، میں کتی آں۔ نہیں، میں کتی آں۔ اوہ نہ، نہیں، میں کتی آں۔ میں تینوں اک گل دساں۔ دوروں توں بہت سوہنی لگدی۔ جس توں کول آ کے بہندی میں بھی سوہنی لگدی آں۔ نہیں۔ میں بھی سوہنی لگدی آں۔ میری وی سن۔ تینوں وی دوروں میں ویکھیا تے میں مر گئی آں۔ جلے میں نیڑے آ کے ویکھیا، اوئے حال ہویا، میں کہیا میرے سر تے گڑا پے گیا۔ گڑا؟ گڑا، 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 گڑا۔ اوتھوں دودھ لے تے مینوں چاہ بنا دے، میں نکلنا، میرے سر نوں پیڑ چڑھ جاونی چاہ پی کے۔ اک شرط ہے۔ خیر ہووے۔ جیہڑے پیسے توں مینوں دسے ہن، او تاں میں صحیح تے دیونے ہن۔ او توں دینے، جیہڑے اتلے پیسے پئے ہن، او میں کونوں دیونے؟ 1300 روپیہ۔ تیری نظر ہے 1300 ہے، ہور وی پئے ہوئے ہن۔ ہائے ہائے، 1300 دی میں چاہ پونی ہے۔ 1300 پیا رہن دے، مڑ ہوٹل توں پی لے۔ او رہن دے۔ میں مڑ وی رکھ لینے، بابا توں ہوٹل توں وی پی چا، میں مڑ وی پیسے رکھ لینے، میں کونوں دینے۔ او 10,000 روپیہ تے اللہ دے راہ تے دینے ہن۔ چلو، ایہہ 1300 آ گیا۔ بقایا وی ایہدے کول پٹ کے جیہڑا 3500 والا سوٹ ویکھیا نا، او جا کے لے آواں۔ کی کراں اس پتر دا؟ نہ ٹھیک ہوندا پیا، نہ کجھ، اتنی ٹینشن لگی کھڑی۔ آ گئے ہو؟ ہاں۔ کدے گئے ہو یار؟ دسیا تے تینوں نا۔ دسدے کتے ہو تے جاندے کتے ہو؟ آ بکری کن پٹھے لے آندے نیں، اتنے جیہڑے میتھوں چنگے ہن، میں لے آندے نیں۔ ہاں۔ تینوں پتہ اگے میرے درکھڑے پیڑ آ۔ ہن سنا۔ کدے او ٹھیک ہوندا پیا؟ اوہدا بخار ہی نہیں ترٹدا پیا۔ اس پتر نوں کتے لے جاویں آ۔ ہن میرے کول چھلڑ کوئی نہیں، میں کدے لے جاواں؟ چھلڑ کوئی نہیں تاں اوتھے سرکاری ہاسپٹل چ لے جاویں آ، اوتھے ہتھ وکھا آویں آ، کوئی ٹیکہ لا دیون آ۔ او گرم شئیاں کھاندا، نہ توں روکنی، نہ اوندا منہ رہندا ہے۔ اوتھے اونوں پنیر چا بیہ کے دے، لسی چا پتلی کر کے او چا پیوائی، بھئی جیندے نال اوندی گرمی دور ہووے۔ اوہدے معدے چ گرمی، توں ماں ہوئی ہو، اوندا منہ رہندا نہیں تے توں کجھ شے دیون توں منہ ہٹدی نہ۔ او شودا جو بخار نال پیا، اوہدا جو دل آہندا بھئی کائی شے کھا لواں۔ ہن میں کیویں اونوں ڈکاں بھئی آ توں نہ کھا؟ اوہدا بخار انہاں نال نہیں اترنا۔ او چگاڑا، او چگاڑا، دوائیاں نالوں پرہیز چنگا ہوندا ہے۔ پرہیز کرنا تے تاں منہ رکھنا تے تاں۔ تینوں پتر the tension ہے ہی کوئی نہیں۔ ماں نوں جتنی ہوندی ہے نا، او پیو نوں کوئی نہیں ہوندی۔ ماں تے سر دے اُتے بیٹھی ہوئی ہے۔ پتہ نہیں گلاں کیویں کریندی۔ ہن ایہہ دس، او میرے کول پیسے ہوندے تے میں تھاتھوں لکا کے رکھنے ہن، ہن تائیں او ایتھے ہی پیا رہوے ہا۔ لیکن میرے کول اوہدا دکھ نہیں برداشت ہوندا، ٹھیک ہے نا؟ او میں وی پیو ہاں، مینوں وی تکلیف ہوندی اے، مینوں وی دکھ لگدا، پر ہن کراں کی؟ جیب وچ کجھ ہووے تے میں اونوں لے جاواں، کدے لے جاواں؟ ہلا میرے کول پیا ای 1000 کو روپیہ جیہڑا دتا ای آ آٹے واسطے۔ او پیا ہویا تاں میں چا دینی آں، اس چھوہر نوں تے لئی جا بھئی اوہدے ٹیکہ گولی کروائی آ۔ او شودا پیا ہویا، میں کیویں برداشت کراں؟ اگے میرا پتر ٹردا پیا چنگا لگدا اے، لیکن پیا ہویا نہیں چنگا لگدا۔ ایہہ عقل دی گل ہے؟ 1000 روپیہ مینوں کل چا دسیا تے ہن اوندی طبیعت تاں صحیح ہوندی۔ میں تاں آکھیا ای پیو کتوں لے آسی، لے آسی، لیکن پیو نوں کی، کدی پٹھے کر لیا، کدی آہ کر لیا، کدی کسے ولے چل جا۔ آ فلانے سدیا، میں اودے جاندا پیا۔ پتر کول بیٹھا ہے، اوہدی حال چال پچھی آئی؟ اوہ 5000 گامے کول لینا۔ اس دتا کوئی نہیں۔ میں ساجرے نماز والے اوندے بوہے تے گیا۔ تے او اگاں ودا کوئی نہ، 2 گھنٹے اوتھے بیٹھا رہیا، او نہیں آیا تے میں گھر آ گیا۔ اودوں مینوں پیسے مل جاندے تے میں مڑ کو تینوں آکھنا آ بھئی اینوں لے جاویے۔ تے او کوئی سکھ نال نہیں پیا۔ جان میں تینوں جو روکیا بھئی او کو مونجی نہیں لگدی، نہیں لگدی۔ اس نوں نہ ایہہ کم آکھو، توں آکھ لے، دوئے لیندے پئے نیں، اینوں کی ہے؟ جدوں مونجی لا لا کے بیمار ہو گیا، ہن جان میں کی کراں؟ پیسے چائے نہیں تے او ڈھور آلیاں نے چا دتے نہیں سارے۔ اوہدا بھایا کھیڈی ایتھے۔ نہ انہاں نوں لتھی دی، نہ چڑھی دی، اپنا سکون نال ودے نیں کھیڈدے۔ او تہانوں دھپ کائی نہیں لگدی پئی؟ تینوں وی دھپ کوئی نہیں لگدی پئی، سارے دیہہ تاں پھردا توں وی۔ تے توں انہاں بالاں نوں لے کے ایتھے ساری دیہاڑی، نہ تہانوں کم نہ دھندا، گھر گیا کھا۔ کیہڑا کم دھندا ہے کہ ویہلا نوں اٹھ ٹائم بہانے بنائی رکھدا۔ او بہانے بنائے رکھدا تاں میں رکھنا، تہانوں کوئی رولا ساری لیبر مونجی دی لگی ہوئی ہے، توں بہانے بنائی رکھدا ہے گیا۔ تاپ تے بیمار۔ او میرے آئے نا ڈھونگے پیڑ ہوندی ہے، میتھوں جوڑ کے مونجی نہیں لگدی۔ اے بس اے سارے تیرے بہانے ہی ہن گے۔ او کیویں لیندے ودے؟ اوتھے او لیندے ودن تے لیندے ودن، میں ٹھیکہ چایا ہویا منجیاں دا۔ ٹھیکہ چایا۔ تے مڑ گھر ویہلا بہہ کیوں کھاندا، ٹھیکہ ہی چاونا ہے۔ دھی دیاں وی شکلاں اگوں مینوں شروع ہوئے کھلے نیں سارے کہ ویہلا بہہ کیوں کھاندا۔ ویکھ تاں سہی۔ چاچا، توں مینوں اک گل دس، تیرا پیو بڈھڑا بندہ، او کردا بندہ، توں اینوں بہوں دیاں، توں آہنا مینوں تاپ ہے، بہانے بنائی رکھدے ہیں، کی مسئلہ؟ او میری طبیعت نہیں صحیح۔ او کیوں نہیں صحیح؟ بس بخار ہو جاونا۔ بخار۔ تے کدی کدی ڈھڈ پیڑ شروع ہو جاونی، کدی کدی اے سارے جسم نوں پیڑاں شروع ہو جاونیاں۔ سارے بہانے ہی ہیں تے۔ او بہانے کوئی نہیں۔ تیرا جو بڈھڑا پیو آ گیا، ہاں، او حالی تیکر بڈھڑا وی ہے تے کام کردا رہندا ہے۔ توں ساری زندگی کام نوں ہتھ لا کے نہیں راضی۔ او دسہری امب دی گکڑ، توں وی مینوں گلاں پیا کرینا، گچ نہ ہووے تے میں کراں یا نہ کراں۔ بول ہی نہیں کھلوندے پئے۔ بڈھڑا دا پیو ہے تے۔ جدوں مینوں سنگتی بنایا ہائے، ڈٹھا میتھے چوکھا سرمایا اے۔ اودوں وی گزارا تیرا مسے آ تے ہن وی گزارا تیرا مسے ہی ہے شودیا۔ ہیں؟ جیلے توں اے گانا آہنا، مینوں اتنی کاوڑ چڑھدی ہے، اتنی کاوڑ چڑھدی، دل پتہ میرا کی کردا ہے؟ چھری لواں یا پستل لواں، تے قتل کر چھڈاں۔ مینوں؟ ہاں۔ تے جس گانا آکھیا یا جس لکھیا، اونوں مار۔ او تے اس آکھیا ہے نا، غلطی آیا تے کوئی نا نیٹ تے۔ نیٹ تے کوئی۔ ہاں، جیہڑی شے نیٹ تے ہے کوئی، توں کیوں آہنا ہے؟ میری روٹی نہ دوپہراں دی پکاویں۔ کیوں؟ اج کدائیں دعوت ہے؟ او نہیں، او کوئی دعوت نہیں، میں تلو دا پتہ کرن جاونا ہے۔ میں وی آنا۔ پہلے آ پٹھے بنا کے لے کے آنا، مڑ تلو دا پتہ کر۔ میں ہن کپڑے چینج کیتی کھلوتا، ہن پٹھیاں نوں ٹر پواں۔ کپڑے لاہندا کوئی نہیں۔ نالے نا۔ ہاں۔ میری ہن ترکل نوں پیڑ ہوندی، میتھوں منجی کوئی نوں لگدی۔ اے ترکل نوں رناں نوں پیڑ ہوندی ہے، توں کیہڑا رن ہے بھئی تیری ترکل نوں۔ جس ویلے اڑ کے ایں کر کے لگدی ہے نا، ہاں۔ ایتھے توں پلے ہی کاشا نہیں رہ جاندی۔ تے کیہڑا مڑ پورا سال توں لینا ہے یا مہینہ یا 15 دن ہوندے آ؟ او 5 دن بندہ اڑیا رہوے نا، تے ایں لگدا بندہ بوڑھا ہو گیا۔ جیہڑے تیرے نال دے لیندے ودے نیں، او شودے ترکل نپ کے کھلے آ نا۔ سمران، میری ہن اوستھا نہیں ہو سکیا، اتوں دھپ کڑاکے آلی، تھلوں تتا پانی، چینا ایں چھڑیندا۔ اے چینا چھڑن بہوں اوکھا ہے۔ نہیں، نہیں، جیہڑا بندہ آکھے نا میری ترکل نوں پیڑ ہوندی ہے، او رن توں علاوہ وی باہر گھتیاں مریندا رہندا ہے۔ بے شمار انہاں بندیاں تے جیہڑا ایہو جیہا دھندا کرن۔ او میں انہاں بندیاں دے توں کوئی نو؟ میں انہاں چ شامل ہاں جیہڑے منجی لیندے۔ اچھا۔ ہاں۔ منجی لیندے ہیں۔ توں کیوں نہ تلو ول؟ میں وی تیرے نال جاواں۔ توں اوتھے کی کرنا ہے؟ توں وی تاں پتہ میرے مسیر ول گیا ہے۔ میرے مسیر ول تے تیرے ڈھڈ چ پیڑ اٹھی ہے۔ میں پہلے اے دسو، اے کیہڑی شے دا ساڑا ہے؟ تینوں میں آکھیا بھگ جا مسیر ول۔ کیوں؟ میں تیرے نال جانا۔ توں اودے جانا، میں وی تیرے نال جانا۔ ہن جانا کی ہوندا ہے؟ جانا، جانا۔ یا اللہ دی ذات آ۔ ہاں۔ کدی کدی تاں اتنیاں دعائیں منگیندیاں۔ ہاں، ہک وی نہیں قبول ہوندی۔ تے توں نوں مندا۔ ہاں۔ تے میری توں اے کیوں جلدی قبول کر لئی؟ اے بھلا کیوں قبول کر لئی؟ کیہڑی؟ ایہو دعا جیہڑی میں تیری منجی دی گل پیا کردا سمران، منجی لاون دی گل پیا کردا۔ تے منجی لانی نا۔ چاول کدوں کھانا؟ تینوں تے چاول بہوں پسند ہیں۔ دوئے دن پلاؤ بنا دے، مٹراں والے بنا دے، آلو والے بنا دے، چاولاں دا سالن بنا دے، کون کھاندا ہے بالے؟ توں اینوں کھاندا۔ ہاں۔ تے لانی کوئی نہ منجی، لانی ہے تے مڑ گھر چاول لانے آ نا۔ وے اے ساری جیہڑی منجی ہونی نا، ڈھیر ساری جیہڑی، جتنے دن منجی رہی نا، مطلب گھر۔ سمران۔ ہاں۔ دنیا دے وچ ہر کم بندہ کر سکدا ہے۔ ہاں۔ ہک کم نہیں ہوندا۔ کی؟ کی؟ بولو۔ چھڈ پراں۔ نہیں، ہن توں بولنا ہے۔ ہن توں کم مینوں دس، توں کیا آکھیا جیہڑا نہیں ہوندا؟ مینوں دس، میں کر سکدی۔ سمران، جس ہونا ہی نہیں۔ میں کر سکدی ہاں، توں مینوں دس۔ ہاں، نہیں دسے نا۔ او ہو ہی نہیں سکدا۔ توں مینوں دس، میں کر سکدی ہاں۔ او کیہڑا کم ہے جیہڑا رن نہیں کر سکدی؟ توں مینوں دس۔ مکر رن کولے، جھوٹ، مطلب سارے پاپڑ رن ویل سکدی، کم ہی سارے کر سکدی۔ سمران، او کم نہیں۔ توں ہن مینوں دسنا ہے۔ دس مینوں۔ آ ویکھ، اے پف کیدے کن کڈھے ہوئے نیں، ہاں؟ پف کیدے کن کڈھے ہوئے نیں، جیہڑے انج وال کرن۔ ہن مینوں کم دس، نہیں تے میں تیرا پف کٹ او نہیں ہو سکدا۔ آ ویکھ، چلا دے نا اے کم دا۔ اچھا، مینوں اچھو بنی رانی ہے بھئی توں کیہڑا کم ہے جیہڑا نہیں ہو سکدا۔ میری راتی نیندر کونوں آنی، بھلا ہوسی دس۔ تینوں دسیا تاں وی تینوں نیند کوئی نہیں آنی۔ ہلا مینوں دس، میں تینوں جان ہی کوئی نہیں دینا۔ اچھا، دسینا۔ ہاں، دس۔ بندہ اکھیں نوٹے، تکے تے کوارا ہویا وتے۔ ہائے، اے والا کم۔ ہاں۔ اے ہو سکدا ہے؟ کیویں؟ تینوں کوئی نہیں پتا؟ نہیں۔ میں وی تے کواری ودی ہاں۔ میرا دل اچ ہے کہ میں تیرے نال شادی کوئی نہیں کیتی ہوئی۔ توں کواری ہو گئی، توں وی دل اچ سوچ لے کہ توں میرے نال شادی چلو، میں گل تے سن۔ میں تیرے نال جانا۔ بس۔ توں میرے نال ہے۔ انہاں نوں کاہے گھتنا ہے؟ اے بدھیاں نیں، میں نہ کھا نہیں لے۔ آ کے وڈھ لئیں سارے۔ تے انہاں نوں پیواونا وی ہے۔ پیوا کے، توں تے میں رل کے پانی پیوا لینے آں۔ سر تے نہ اتلا کیتا، میں منہ دے اُتے کسے رکھ کے مارنی ہے۔ لے گیا اتلا میں۔ رکھ کے مارن پتہ کی ہوندی؟ آ رکھی، آ دھری۔ ہن تے میں جانا ہی جانا، میں وی کونی، میں وی تیرے مگر۔ بول تاں سہی، تینوں کی چاہیدا اے؟ او میں جان تیرے تے وار دیواں۔ لا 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 لا۔ ہن صحیح کھلمے لگا ہیں۔ اے بیدیا، بیدیا۔ ابا، ابا۔ پراں ہو۔ اوئے ابا جی۔ اوئے کمزوری کھا گئی جسم نوں۔ ابا، ابا۔ رات جاگ کے چا کڈھنی، ایسا لتر جئے نوں ای ویہندے رہنا تے کھلمے لگیا رہنا ہے۔ ابا۔ اے آ انڈیا دی فلماں نہ ویکھیاں کر، اللہ دا ناں ہے۔ ابا۔ 24 گھنٹے میں تیرے مگروں لگیا تے لائی ہوئی آ توں فلم، تے رات دا 1 the time آ اس۔ ابا، مینوں دس، جیہڑی بلی ہے۔ ہاں۔ کبوتر بلی نوں ویکھ کے اکھیں کیوں نوٹ جاندا ہے بھلا؟ او اس توں ہوندا خطرہ ہوندا، میں پے نہ جاوے۔ ڈر توں۔ ہاں۔ ابا، تینوں آندی ہے بھئی میں جان کے موبائل ویہندا بیٹھا۔ مینوں پتہ ہے، میں تہاڈے کول چار دناں دا مہمان ہاں۔ اللہ نہ کرے۔ آ دل نوں لالچ لائی بیٹھا ہوناں بھئی میرا مرض ول دھیان نہ جاوے۔ او کسے ویلے ٹک ٹاکاں ویکھ لئیاں، کسے ویلے مہک ملک دے ٹھمکے ویکھ لئے۔ صحیح ہے۔ کسے وقت جے کوئی چنگا ہور خسرا سوہنا آ گیا تاں اوہنوں ویکھ لیا ابا۔ ہک ہور ادھروں ملتان والی سائیڈ توں میڈم ہے، اوہدے وی چنگے ڈانس دے ٹھمکے نیں۔ او ویکھ کے دل لالچے لا لینا ابا۔ ہور میں کیہڑا بھیڑا کردا بیٹھا؟ اوئے اللہ دا ناں جے اے نہیں چنگی گل لگدی تاں۔ او ساجرے نماز پڑھ رکھ لا۔ تے مینوں جیہڑا ہے نا، مینوں آئی فون لے کے دیو چا، جیندا رزلٹ چنگا ہووے۔ شاباش سہی، شاباش سہی۔ اے دس اوئے، ساجرے نماز پڑھ لئی کر، اخیر۔ آ ودا۔ السلام علیکم۔ کی حال ہے چاچا؟ وعلیکم السلام۔ سنا طبیعت دی۔ اوہ، طبیعت تساں کیا، واجد بھرا۔ آئے، ایہو کیہڑیاں گلاں؟ منہ توں نا کمزور ترڑا کوئی نوں لگدا۔ گولیاں دی وجہ توں نا سوج چڑھی ہوئی ہے۔ اج اسی گولیاں شولیاں کھانا نا۔ نا، بلارا وی تیرا ٹھیک ہے۔ بلارا کتے ٹھیک ہے واجد۔ ہولو ہولو بلارا مڈھوں مکدا جاندا۔ کیہدا؟ میرا۔ او دوائیاں دے حصے دی مہک ملک پیا ویندا ہے۔ تے میں تاں نا اگاں حساب چاچا، اے تے ٹیسٹ چیک کرا۔ ہاں، اگاں حساب اس ڈانس دا دینا، ہور کیہڑا ٹیسٹ ہوئے ہوئے نے واجد۔ ہاں۔ راتی سمنا، دسدی شے کائی نہیں۔ تے جیہڑا بندہ سمدا، اونوں کا شے وی نہیں دسدی۔ روٹی کھا لواں، مڈھوں بھکھ نہیں لگدی۔ چل۔ صحیح ہے۔ ساڈی اکھی تے باتھو بنھی بنا۔ اوئے ابا، کیا باتھو بنھنا؟ آئے میں دتی جا۔ ہن او گولیاں لئیاں نہیں۔ او کوئی جیہڑا بندہ مردا پیا ہوندا ہے نا، جیہدے آخری وقت ہوندا ہے، او اللہ اللہ کریندا ہے۔ آ گئی سمجھ؟ تے توں اللہ اللہ کرن دی بجائے ہٹ کے تے موبائل ویکھن لگ۔ میں موبائل وچ لا لینا نعتاں تے اللہ اللہ سندا رہنا واں۔ اوئے آپ اللہ اللہ کرنے، سننے نوں۔ اچھا، موبائل اس کول نہیں رکھنا۔ گل سن۔ موبائل کیوں نہیں رکھنا بڑیا؟ اچھا۔ توں دوائی شوائی لئی نے؟ دوائی تے تروں چوں جگہ سرکاری چ وی، مکھے کے پمپ توں وی لئیاں دوائیاں۔ سانبلی گئے سے اگلے دے، اتھوں وی دوائی لے آندی۔ ہن تہاڈے کول اتنی دیر بیٹھا نا، ہاں۔ سر چکراندا پیا۔ بیٹھا کوئی اندر ہو جا، اندر کا شے ویکھ لا، وگ جا۔ اچھا، میں دینا پیسے۔ ہاں۔ اے تے کراؤ ٹیسٹ۔ ہلا۔ آ گئی سمجھ؟ ٹیسٹ کریسو نا، تے مڑ پتہ نتارا ہو جاسی بھئی رولا کی۔ کتنے کو پیسے لگسن ٹیسٹ؟ 5-6 ہزار لگ جاسی۔ توں 10,000 دا ترلا ماریں۔ کیوں؟ او اس توں جس لے آونا جاونا، ہاں۔ او گڈی شڈی بنا لیساں، کوئی کھاون پیون اتے سو مسئلہ مسائل ہے۔ میں تاں نا جیہڑے دڈھی نے پر کھا پی لا۔ ہاں، یا بیلنس کرا لا۔ تے ہک کم کریں، جے چنگا کروں میں تاں مڑ سوانے نہ دسیں بھئی میں انہوں اتنے پیسے دتے۔ او مڑ کی ہوسی؟ ہاں؟ اے آندا بھئی جیہڑے دیون والے او مر جاندا۔ او نہیں۔ میں تینوں دینا پیسے 10,000 روپیہ، اوہدے ٹیسٹ میس کرا لا۔ ٹھیک ہے؟ کس نمبر تے اکاؤنٹ بنیا؟ تیرا بھلا ہووے۔ 0349۔ اک منٹ ٹھہر نا۔ کاہلا پائی جانا۔ 26 دے نال 18۔ 0349۔ 26 دے نال 18۔ 26 دے نال چنگیر ہوندی اے۔ 338۔ 2618 338۔ ایہدا اکاؤنٹ بنیا ہوئی؟ ہاں۔ تے دوائی وی نہیں سو لینی، نمبر دسن لگا وی نہیں سو چکنا۔ گل سن، ایہہ 2000 روپیہ ہو گیا ای پچھنی۔ ہاں۔ 8000 روپیہ چاچا۔ میں وی منجیاں جیہڑے نا۔ ہاں، دینے پونے۔ ہاں، منجیاں لا کے تے میں وی۔ جے جیندا ہویوم تاں میں دیساں۔ مر گیوں میں تینوں ہور دیساں۔ جے جیندا ہویوں تاں میں تینوں ٹنگ کے لے لینے۔ اللہ نہ کرے، میں چا دیساں، ایہہ میں ہی دینے نو۔ توں تاں موبائل ہی 24 گھنٹے ویکھنا۔ گل سن چاچا، جگتاں تے نہ ہر ویلے بیٹھا رہیا کر۔ ایہہ لے جا ہن۔ منجی دا سیزن جاندا پیا، کجھ وی نہیں، کل ٹھڈی بنا کے دیوے تو تم لو کوئی نہ۔ بس سریاں دا تیل پیا۔ او ہو، تیل لؤں ہے۔ میرا دل اے ابا، توں ہن کم ہور کوئی نہ کر، کمزور ہو گیا تے میں وی اساں کیا ویکھ ویکھ کے شرم آندا۔ اوہ تیل دیاں دو شیشیاں چا کے تھیں چ مالش شروع کر دے ابا۔ وے اونوں پیا نا۔ راتیں، دین نوں نہیں، دین تے چلو دیہاڑی دپے تے جاندا ہے۔ رات نوں 2 گھنٹے لا۔ کوئی نہ کری، تیرے تے موریاں نکلیاں ہوئیاں۔ اچھا، ایہدے ٹیسٹ کراویں نا، نتارا ہو جاسی۔ ہاں۔ میں ہن جاونا میرے گھر دی نوں اتھوں پچھوں ہٹایا، میں کہیا توں رہن ابا، میری بانہہ پھدن۔ کیویں میں ہن بانہہ میری سائیں گئی، مینوں کوئی نہیں پتا تو میری بانہہ پھدی ہوئی۔ بیٹھا تو وی سائیں جانا۔ آئے۔ ساری رات بہہ کے چا کڈھی رکھا ابا، ہن بانہہ سائیں گئی۔ جے توں کوئی نہیں سونا تے بانہہ تے سونی۔ گامے کول پتہ کریا۔ جے کوئی پہارو کیتا نے تے اتنیاں بوٹیاں تے بنوا کے لایا۔ ہائے۔ کدی ساڈی بوٹی بوٹی ہو جانی تے توں۔ ابا، ابا جی۔ سمرن۔ ہاں بھولی۔ ودیا ہی ہے؟ ہاں ودیا۔ اور آ، بسم اللہ۔ کی حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ اتاں لتاں کر کے بہہ رو۔ نہیں، نہیں، اتھاں ہی چنگی آں۔ اتھوں لنگھی جاندی آں، میں کہیا چلو مل ہی جاواں۔ چنگا کیتا ای۔ میرے جتی لاہ، میری گل سن، جتی لاہ پہلے تے سدھی ہو کے بہو، جھٹ ساہ کڈھ تے میں تینوں پانی پیوینی۔ پانی پینا کہ لسی؟ نہیں، مینوں کاہے شے دی لوڑ کوئی نہیں۔ پہلے ایہدے اگے جاواں منہ۔ ہاں۔ تینوں پتہ میرے چھوہر دی طبیعت نہیں ٹھیک۔ ہاں، نہیں میں سنیا۔ ہاں، تے سنا کی ہوئی تیرے پتر دی حالت؟ توں تے میری بھین آئی نوں پتہ لاوݨ۔ میں آنا ہائی۔ او پتہ کی گل ہے؟ جیہڑا میرا گھر والا ہے، او اگے دن گیا نہیں تہاڈے ول۔ ہاں، ہاں۔ تے میں انہاں کہیا میں نال لئی جا، اس آکھیا تینوں مڑ لے جاساں، میں کدے کم جانا، اودوں ہو کے میں اودے جانا ہے۔ ہلا، ہلا۔ ہاں، ہلا۔ تے میں ہن بڑی ضد کیتی ہے، میں کہیا میں لئی جا، لئی جا، او فیر نکل گیا۔ میں کہیا چلو فیر میں جاساں پتہ کر۔ کی کراں، دوائیاں لا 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 کے بندہ تھک گیا۔ تے ڈاکٹر آہدے کی ہے؟ ایہو آہدن ٹھیک ہو جاسی، ٹھیک ہو جاسی، بس ٹیکا چا لیندن، دوائیاں چا تھبا دیندن۔ ایہہ نہیں اگاں دسدے بھئی مرض کی ہے۔ نہیں، جیہڑے بندے نوں مرض نہ ہووے کوئی وی، ہاں۔ اوہنوں کوئی دل دا، مطلب، بھئی دل دے اندر کوئی گل رکھ لئی یا اس طرح دے کوئی مرض ہوندی ہے۔ نہیں، نہیں، دل دے اندر کی اوہنے گل رکھنی، کیہڑا اوہنوں غم لگا؟ کسے نال پیار شیار تے نہیں کردا؟ نہیں، نہیں، میرا پتر کسے نال پیار نہیں کردا ہوندا تے مینوں پتہ لگ جاوے ہا۔ کوئی بندہ ہوندا ہے جنہاں نوں ڈاکٹر نہ نہ سمجھ آوے بھئی ایہنوں کی مرض ہے۔ ہن پیار دی بیماری ہوندی جیہڑا منجی ملی رکھدا ہے۔ چھوہرے، گل تے توں ٹھیک میری بھین کردی پئی ایں۔ تے مینوں نا ایہہ سوچ کوئی نہ آئی۔ میں پچھاں گی سہی اوہدے کولوں، اپنے چھوہر کولوں۔ لیکن میں جاندی پئی آں، میں قصائی نہیں۔ ہاں۔ ایہدے ہلے، میں کہیا کوئی کیتا سو اج ڈھور تازہ۔ تے اگ جاواں میں قصائی ہلے وی، او آہندا پیا بھئی ماں کوئی نہ چار بوٹیاں لیا دے، میرا دل آہندا پیا۔ میں کہیا چلو جانی آں، کوئی پائیا اک لیا کے چلو سیکھ کن سوڑ کے اوہنوں دے چھڈدی آں۔ صحیح کردی۔ تے میری بھین رپورٹاں کرائیاں نو، ہاں۔ اوہدے وچوں کائی شے نہیں نکلی اے۔ مڑ ہن بیماری پیار دی اے۔ اوہ چوں کائی شے نہیں نکلی۔ بھلا ہووے تیرے گھر والے دا جنہیں 10,000 روپیہ دتا تے رپورٹاں کرا لیاں۔ واجد 10,000 روپیہ دتا اے؟ ہاں۔ اللہ زندگی کرے سو، میں تے دعاواں دیندی پئی آں تیرے گھر والے نوں۔ بس تہاڈی۔ بھالی روپیہ وی گھر نہ ہی پیا بھئی میں لے جاواں ڈاکٹر کول۔ تے مڑ او آیا، پتہ کیتا سو، ہن سانوں دے کے آیا 10,000 روپیہ۔ تے لیکن بیماری وی کوئی نہیں۔ ایہو مینوں ٹینشن کھادی جاندی، چھوہر میرے نوں کی بنی جاندا ہے، کی بنی جاندا ہے۔ اوہدا پیو آہندا پیا ہائی بھئی راتی جدوں میں اٹھیا، ادوں نا فلم پیا ویہندا ہی چنگا بھلا۔ تے مینوں ویکھ کے چھے چھے موبائل لکو لیا اس۔ میں کہیا، ایہو نیندر اینوں بیمار کیتی جاندی بھئی جیہڑا سمدا ہے کوئی نہ۔ ہاں۔ ساری رات مڑ فلم ویکھدا رہندا۔ پتہ نہیں میری بہن، او تہاڈے چھوہر نوں جیلے ڈاکٹر وی آہدے پن بھئی کائی شے کوئی نہیں۔ ہاں، گھر وی او پیا رہندا شودا، ہاں۔ تے موبائل ویہندا رہندا، کجھ ہن نیندر دی بیماری ہے تے کجھ ہن پیار دی بیماری ہے۔ انہاں دا پتہ کر، انہاں دی جڑ تائیں پہنچ، تیرے چھوہر ٹھیک ہو جانا ہے۔ تیری تے میری بہن دعا ہے کہ اللہ پاک اونوں سکھ دیوے۔ بس دعا کر۔ وڈا سارا ہے، چلو کما کے او میری بھین، اس نوں ویکھ ویکھ کے میں بیمار ہو گئی ہاں۔ بھئی ماں پیو شودا بیمار ہی ہو جاندا ہے۔ اولاد جدوں منجی تے پئی ہووے نا، تے دل نہیں آہندا بھئی میں اس نوں ہن کی کراں۔ میں قسم خدا دی بالی اٹھنی آں دمی نال تے میں رونی آں بہہ کے۔ اللہ نہیں، اللہ پاک تینوں وی سکھ دیوے، تیرے پتر نوں وی سکھ دیوے۔ دعا کیتی کر، نماز پڑھیا کر، رب کولوں منگیا کر، رب سوہنا سن لیندا ہے تے ہر دعا قبول کردا ہے۔ بس بالی ایہو ساڈیاں دعاواں نیں، ساڈے رب پتر ٹھیک کر چھڈے۔ انج نہ دعا منگیا کرو، نماز پڑھیا کرو جی۔ نماز پڑھدا ہے میرا گھر والا۔ تے تیرے تے فرض کوئی نہیں؟ او میں تینوں مڑ دساں گی بھئی۔ چلو بندہ جیویں وی ہووے، بندہ نہا دھو کے مڑ نماز پڑھ لوے۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک، ہاں۔ چلو ہن میں وی نا نماز اج توں شروع کر کے نا تے دعا کریساں بھئی سوہنا رب میرے پتر نوں ٹھیک کر دیوے۔ تے چلو میں ہن جانی آں۔ تینوں وی میں آکھیا وی تنگ کیتا، میں آکھیا چلو جھٹ میں کوئی نہیں مسئلہ، چنگا کیتا ای جیہڑا آ گئی ایں۔ بے شک ایتھے توں بہہ جا، لمے پے جا، چنگا بے شک دیگری وگ جاویں، تے دھپ بہوں ڈاڈھی۔ نہیں، نہیں، میں ہن جانی آں، تینوں پتہ گھر کلا پیا ہویا۔ تیرا پتر گھر ودا نہیں؟ کون؟ تیرا پتر۔ تے پتر ہی گھر کلا ہے نا، گھر والا تے ودا کوئی نہیں۔ اللہ، چلو ٹھیک ہے، اللہ نہیں میری بہن، اللہ پاک تینوں سکھ دے۔ آویں، چکر لائیں۔ میں لیساں چکر، ہن تے چکر لگدے رہنے ہن میری بہن، پتہ کرن آوساں۔ ہاں، چلو ٹھیک ہے، اللہ بھلا کرے۔ مس آئی، مس آ۔ ویکھ لے، مینوں تاں ہی توں نال لے کے نہیں گیا، 10,000 روپیہ دتا سو۔ آ لوے، اس کولوں میں پچھدی آں، جلے اس نوں بیماری جو نکلی کوئی نہیں تے پیسے دیون دی کیہڑی ضرورت ہے؟ ہن اوہدے کول پیسے واپس لینے آ۔ نمونہ جیہا نہ ہووے تاں۔ اگ بدلاں نے لائی، پھر دیواں میں دہائی، مینوں مار گئی تیری بے پرواہی۔ ہا، وے ٹھنڈ پا، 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 ظالما وے، میں ٹھر گئی ہاں۔ کتیاں نوں بھونکیندا پیا، کتیاں نوں، آئے توں بیمار آ، آئے تینوں بیماری آ۔ اوئے او کنجرا، او کنجرا، مینوں پتہ لگ گیا، تیرے ٹیسٹ ایڈے مہنگے کرائے، وچ کائی شے نہیں نکلی۔ نہیں۔ او سروں منجی توں چلے ہویا بے منجی نہ لانی پوے۔ ابا، مینوں ڈاکٹر آکھیا دھپ تے کھلو کے نا، او ایکسرسائز کے کی سدیندے؟ بھئی او کیتی کر، جیہڑے آ تیرے جوڑ ویکھے نے، میں آئی نہیں کیتا ہے نا، بھئی ایدوں ڈونگھے والے جوڑ کھلے نے، ایدوں ارکاں دے جوڑ کھلے نے۔ کھڑا ہو جا، کھڑا ہو جا، نرگس دا بھرا، کھڑا ہو جا۔ 24 گھنٹے تیرا ایہو کم ہے۔ او اللہ دا ناں ہی ہے، 2 مہینے ہن۔ او ٹک کے منجی تے لا لا۔ او میں بیمار ہاں تے میں تینوں کدی نہیں محسوس کیتا کہ تے کرایا بھئی میں بیمار ہاں۔ تے تینوں کجھ وی نہیں ہے۔ او چیک کر لے، چیک کر لے ٹیسٹ۔ او کی ہے، تینوں کجھ وی نہیں۔ وچ کائی شے نکلی کائی نہیں۔ ہن ابا ٹیسٹاں چ کیہڑا اٹھ نکل آونا؟ اٹھ نکل آونا۔ تے بیماری ہووے تے پتہ لگ کوئی نہیں جاندا؟ ابا، بیماری جیہڑی ہے نا، او میرا خیال ہے کدے نا ماس دے ہیٹھ آئی کھلی ہے۔ ایہہ تینوں گلاں دس کون لئی؟ اجے پیا آہندا میرا سی ٹی سکین کراؤ۔ او پتہ نہیں او ہن کی یابے سی ٹی سکین پورے جسے دا۔ جے تینوں کجھ وی نہیں، وگ جا کم تے۔ جنہاں کول میں کھوہ پٹ کے ایدے لائے نو، او واجد، او واجد سروں 2000 پچھنی دتی تے دوئے انہاں نوں دینے نو۔ او 8000 اس لینا؟ نہیں، چھڈ دینا سو۔ اس لعنتی دی تے منجی لاونے پونے ابا۔ نہیں، اساں بہن دتی ہوئی، اس لینے نے پیسے۔ مڑ انج کرو۔ ہاں۔ میری غیرت جاگ گئی ہے۔ ہاں۔ میں جو کجھ کیتا ہے، ابا مینوں معاف کر۔ میں اندر منجی تے نا بگل گھت کے سمنا تے تسی منجی لا آؤ۔ کم ویکھ، کم ویکھ، کم ویکھ، نسخے سن۔ وے اجاڑیا، پورے گھر نوں اجاڑن آلیا، رڑی کڈن آلیا، کسے نہ کھاتے دیا مسیا۔ دل تاں میرا انج پیا کردا ہے نا کہ میں نا ہن نا تینوں میں کی آکھاں؟ کی بنیا؟ کی بنیا تے کی نہ بنیا؟ کائیں مرچاں لائیاں نے؟ تاں ہی تے تو ادھر میرے نال کوئی نہ لے کے گیا نا۔ کدے؟ تلو وال۔ تے مڑ؟ آکھ مڑ۔ 10,000 روپیہ دتا ہی نا۔ او مڑ کی، 2000 پچھنی دتی تے اونوں طبیعت خراب آ، میں کہ ٹیسٹ ٹوسٹ کراؤ، 8000 روپیہ اس توں دتا۔ 8000 روپیہ دے آ، 2000 روپیہ آکھیا تسی پچھنی رکھ لوو۔ 2000 پچھنی نہ ہی دیونی، پورا 10 دا 10 ہی پچھنی دے چھڈنی آئی۔ چلو میں فون کر کے آکھساں بھئی 10,000 پچھنی۔ پہلی گل تے ایہہ ہے نا، توں فون کر کے آکھیں کہ 10,000 پچھنی رکھ لے، میں توڑ جاندی پئی آں پیسے لین، میں کہنا میرے پیسے واپس کرو۔ تے ہن اللہ سکھ دیسی تے واپس کرنے۔ سکھ ہی سو، کجھ وی نہیں سو۔ اوہدی ماں توڑ مینوں دس کے گئی ہے کہ ٹیسٹ کرایا، ڈاکٹر آکھیا کجھ وی نہیں ہے اس نوں۔ شکر ہے، شکر ہے، اللہ نے سکھ دتا۔ چلو اے وہم تے مکا نا بھئی اونوں کی مسئلہ ہے۔ کوئی شے کوئی نہیں سوں، بالکل ٹھیک ہے۔ چلو مڑ ہن دے چھڈسی پیسے۔ کیوں دے چھڈسی؟ میں توں لین جاساں میں اوہدے کول پیسے۔ منجیاں لا لا کے کدی توں، میرا لک نہیں سدھا ہوندا پیا، بہوں پیڑ ہے، تیرے لک دیاں پیڑاں نکل گئیاں، پیسے ادوں چا کے ویلے آندے آیا توں۔ منجی کوئی نہ لاونی، نہ ڈھول رکھنے آ، نکی جی نوٹنکی بنا لینی آ، تمبو نکا جیا لا سٹیا، باہر لکھ سٹنا، پھپھے کٹنی رن ویکھو۔ تے نال اے وی لکھ چھڈنا، جیہڑا میرا گھر والا ہے نا، بہوں شریف تے حاجی ہے، جتنے پیسے جے کر، جیہڑا کوئی مجبور ہے ایہدے کول آؤ، جیہدے گھر دکھ ہے ایہدے کول آؤ، جیہدے گھر روٹی اللہ راضی ہوندا ہے۔ اللہ انج نہیں راضی ہوندا۔ کیویں راضی ہوندا؟ تیرے پیکیاں نوں دتے اللہ۔ میرے پیکیاں نوں؟ تیرے مسیر نوں جا کے۔ میرے پیکیاں نوں کتنا، میرے پیکے، میری مسیر ہوئی تے بیماری پے گئی ہے، تو میرے نال اوہنوں دیواں تے مڑ میں ٹھیک ہاں۔ میں تے نہ کہیا میرے نال ٹر، میں تے نے نا آ انگل نہ کیتی کر۔ کیوں؟ کیوں نہ کراں؟ مینوں کاوڑ چڑھی ودی ہے، مینوں ڈھیر ساری کاوڑ چڑھی ودی۔ تینوں کیہڑی شے دی؟ ہے کاوڑ۔ تو مینوں پیسے نہ دتے، میں 3500 دا سوٹ ویکھیا، تو آکھیا نہیں لینا، تو تلو نوں دے آیا پیسے جا کے۔ اوئے، او بیمار آ۔ بیمار ہے تے مگروں لوے، ہن کوئی نہیں بیمار ہے، بالکل ٹھیک ہے۔ چل ہن پیسے دے چھڈ۔ پیسے دے نہیں چھڈسی، پیسے تو لین جانا پونا، انہاں لارے لانے، انہاں میں بانہہ دیونی تاں انہاں پیسے دینے ہیں۔ بانہہ کی تیرے کول ترے نا؟ کی؟ باہیں۔ نہیں، مطلب مگر لگساں نا، انہاں نے پیسے منگی رکھساں تاں انہاں پیسے دینے۔ اچھا، لے لیساں۔ میری مسیر ورے، میرے جے میں مسیر نوں میں کہیا میرے نال آ جا، تو میرے نال نہ گیا۔ چلو، اج تے اودھے وگ جانے آں۔ کوئی نہیں جانا، او مرے پیا، لیکن پیسے میں لینے نہیں، سمجھ آئی؟ اگاں تو کسے نے پیسے دتے نا، تیرے کول میں پچھاں۔ میرے 3500 سوٹ پچھے تینوں اگ لگ گئی آ، تو مینوں کتنیاں گلاں سنائیاں، سنائیاں کہ کوئی نہ سنائیاں؟ ہائے، کدی تیرا پہلے روپ میں ویکھیا ہوندا نا۔ ہاں، تے مڑ۔ جے تیرا ہوندا پیا ہوندا نا، انہاں نوں وی آکھنا رک جا، اوئے آ لے۔ تو مینوں دس، میری سوٹ والی تو مینوں کتنیاں گلاں سنائیاں؟ ہاں۔ سنائیاں نا؟ ہاں۔ تو میرے پیکیاں تائیں گیا کہ کوئی نہ گیا؟ بھئی تیرے پیکے ایہو جہے سوٹ پہننا، تو اتھے آ کے سوٹ پاون لگی۔ ایہہ گل کیتی ہے نا؟ منہ چ نکل گیا۔ نکل گئی ہے نا؟ ہاں۔ ہن ویکھیں میں کیویں جا کے انہاں نوں سنیندی تے کیویں پیسے میں لے کے آندی۔ او جیہڑا 8000 روپیہ ہے نا، 1 روپیہ نہیں میں تینوں دینا، تے انہاں دے کول 8 نہیں لینا، میں 10 لینا، پچھنی وی انہاں نوں کوئی نہیں دینی میں۔ نہیں، نہیں۔ کیوں؟ کیہڑی وجہ توں؟ میری مسیر بارے، میرا مسیر تے شکر کہ کنڈا لگا ہے تے مڑ کے اچھا، لگے جانے، لگے جانے، پچھ لے۔ نہیں، ہن جانا ہی کوئی نہیں، لیکن آ انگل۔ تیری انگل میں نپی ہوئی نہیں۔ نہیں، اپنی جیہڑی کرنی ہے۔ تو جیہڑا لوکاں دا خیر خواہ بنیا ہویا ہے۔ میں آنی اتھے جتنے گھر نے ساریاں نوں خرچہ دے کے آیا کر، انہاں نوں پچھ لیا کر بھئی کی میرے وس چ ہووے تے اللہ مینوں دیوے تے میں دیواں۔ ہاں، ویہلے آندے۔ او جیہڑے ویہلے منجی تے۔ اوئے، او بیمار۔ بیمار کوئی نہ، کوئی نہ بیمار۔ ڈرامے کریندا، ڈرامے۔ اچھا، جے میں تو ڈرامے باز ہے۔ ہن کی کروں؟ ہن لڑوں ہے، آ پھوڑا مریندا پیا۔ تے جیہڑے اگاں پیسے جیہڑے تو کمائے، سارے میری تلی تے ہوسن، میں تو پچھ کے کسے نوں دیسیں، میں تسلی کرساں، کن پیسے دینے تے کن کیہڑی مجبوری کن دینے۔ ٹھیک ہے بھائی۔ میرے پیکیاں واری پیڑ اٹھیندی تے اودوں تینوں پیڑ کو نہیں اٹھیندی۔ اچھا، اصول ہی تینوں ایہی ہوئے بھئی تیرے پیکیاں ول نہیں گیا مریض دا پچھن، مسیر ول وگ گیا۔ اے شالا ذات ال پنے، اے ٹرک بڑ بڑ نہ کر، چپ کر۔ نہیں، میں کیا نا بھئی، میں تے گل ہی کوئی نہیں کیتی۔ میرا پتر، ہن صحیح نیت کر لا تے کم تے ٹر پو۔ ہاں؟ اماں، نہیں طبیعت صحیح۔ کی آکھیے؟ ایدھر ویکھے نا میرے ول، نہیں طبیعت تیری ٹھیک۔ مینوں اے دس میرا پتر، مونجیاں لگن تے تیری طبیعت خراب ہو جاندی، جے جنبیون تاں تیری طبیعت خراب ہو جاندی ہے، وساکھ آوے تاں تیری طبیعت خراب ہو جا، جے کماند چھلن لگا تے تدی تیری طبیعت خراب، اگے پچھے تو صحیح رہنا۔ اماں، مینوں نا، میں ٹک ٹاک تے ویکھیا۔ اچھا۔ تے اوتھے اک بندہ آہندا پیا بھئی بندہ ڈھیر کم کرے نا تے جلدی بڈھا ہو جاندا ہے۔ اچھا۔ تے میں چاہنا بھئی میں ہنے بڈھا نہ ہوواں۔ اوئے حال اوئے، ایہدے اُتے تاں اونجے السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ٹھیک ہو؟ اے مصیبت کدوں لٹک کے آئی ہے؟ کی بولدا پیا؟ کی حال ہے؟ ٹھیک ہے؟ بس دنیا توں ہک دن چلیا جانا۔ بہہ جا سمرن، بہہ جا۔ میں آئی ہاں میری بہن۔ وی جاون توں پہلے نا سوہنیاں شکلاں اللہ وکھیندا، پر اللہ نوں شک نہیں، گلاں منظور نہیں۔ او پتہ کی گل ہے جی، او جی اپنی بہتری ہوئی شکل ہووے نا۔ بہترے ہوئے بندے ہوندے نے۔ ہاں، اس طرح ہی گل ہے۔ تے دوسری گل ہے نا، پیسے جیہڑے واجہ دے گیا نا 8000 روپیہ، او میری بہن دے چھڈو، مینوں لوڑ ہے، میں کدائیں دینے ہن پیسے تے میں لارا لایا بھئی اک دو دیہاں تائیں کر دینی آں۔ او 2000 تاں پچھنی دے گیا۔ تے 8000 بقایا ہے کہ کوئی نہ؟ چلو 2000 نوں چھڈو، 8000 تے میری بہن ہے کہ کوئی نہ؟ او کڈھو میرے بہن پیسے۔ ہاں۔ نہیں، واجد کدی نہیں منگے پیسے۔ او میرا گھر والا ہے نا۔ میرا اوہدے نال نکاح ہے نا؟ ہاں، ہے۔ گھر دی مالک میں آں نا؟ ہاں جی۔ میرا دل کرے میں اوہدے سدے نہیں آ سکدی؟ ہاں، آ سکدی آں نا؟ سکدی۔ جتھے او جا سکدا ہے، میں وی جا سکدی آں، جتھے میں جا سکدی آں، او وی آ سکدا ہے۔ بہرحال، ہک گل ہے۔ ہاں۔ زندگی دے وچ نا کجھ سبق مل جاندے نیں۔ کی؟ لیکن ایتھوں ایہہ سبق ملیا ہے بھئی کسے نوں وی تسی پچھنی دیو نا یا قرضہ دیو۔ توں قرضے نوں چھڈ، پچھنی نوں چھڈ، پیسے اورا کڈھو۔ تیرے مسیر آیا بیٹھا۔ کیہڑا میرا مسیر آیا بیٹھا ہے؟ ہاں؟ کیہڑا میرا مسیر آیا؟ جیہڑا ہوندا ہے لاہور، ہاں۔ او آیا بیٹھا ہے تے نال اوہدی ماں ہے تے اوہدی بہن۔ توں اورا نکل، پچھیا دسیا ہی کوئی نوں۔ میں پیسے لے کے آندی پئی آں بھئی، پیسے کڈھو۔ جیہڑے توں انہاں نوں 8000، 10,000 روپیہ دتا، 2000 پچھنی دی۔ اچھا، مڑو ہن آرام۔ کدن؟ کدن؟ اینوں تے کوئی شے کونی ہے، تے چنگا بھلا، اینوں تے کوئی بیماری کونی، تے سارے ڈرامے کریندا پیا ہے، اینوں کجھ وی نہیں۔ اچھا، ہن اللہ سکھ دے۔ اللہ سکھ دے سٹیا اس۔ اچھا چلو، او آکھسن اسی بوہے تے آئے آں، تے میں وی نکل آیا تے توں وی نکل آئی۔ ہاں۔ اوہدے جا۔ توں کیوں نکلیا؟ ہیں؟ میں تیرا پتہ کرنا۔ میرا پتہ کر لے۔ واجد، ہاں؟ ہک گل سن لے میری ایتھے۔ ہاں۔ کدی وی کسے برادری دے بندے نوں پیسے دیویں نا، ہاں۔ تے گھر دی نوں پتہ نہ لگن دیویں، نہیں تے او نک دا چوہا ڈھاہ لیسی۔ میں بالکل ٹھیک آکھی ہے۔ کیویں؟